السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا۔ يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون۔ رب زدنی علما رب زدنی علما۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔
كان لمؤمن ولا مؤمنة إذا قضى الله ورسوله أمرا أن يكون لهم الخيرة من أمرهم ومن يعص الله ورسوله فقد ضل ضلالا مبينا۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل جلالہ دی ذات واسطے، بے شمار ان گن لا تعداد درود و سلام امام کائنات حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے، دوستو، بزرگوں اور عزیز ساتھیوں، پردے اندر بیٹھ کر سننے والی میری معززات موقرات اسلامی روحانی ماں اور بہنوں، اللہ پاک دا بڑا بے حد و حساب شکر ہے کہ جس خالق نے سانو نماز جمعہ واسطے اپنے گھر اندر آن دی توفیق عطا فرمائی۔ اللہ کو دعا ہے کہ جڑے دوست بزرگ آئے نے یا آ رہے نے، اللہ سبنا دی تشریف آوری اپنی بارگاہ دے اندر منظور فرمائے۔ تو قرآن کریم دے بائیں پارے دے وچوں ایک آیات مبارکہ تواڈے سامنے پڑھیے۔ اللہ کو دعا ہے کہ اللہ پاک مینوں حق اور سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے۔ اج دا میرا مضمون ہے، جنہ لوکاں نے نبی پاک دی اطاعت کیتی، نبی پاک دی بات منی، تو اللہ پاک نے انہاں نوں عزتاں کیویں دتیاں تے مقام کنے عطا فرمائے۔ تو دعا ہے کہ اللہ مینوں اور تساں نوں بھی اپنے محبوب دا مطیع اور تابع دار بنائے۔ نبی پاک دا نام ایک صحابی حضرت زید رضی اللہ تعالیٰ عنہ بچپن چنا گم ہو گئے، تو قافلے والیاں نوں ڈاکو پہ گئے تے حضرت زید نوں ڈاکو لے گئے تے انہاں جا کے مکے بھیج دیتا۔ ویکدے وکاندے اما جی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہا اونا دے چاچا نے، چاچے دے بیٹے اونا خریدیاں، تے جدوں اما جی خدیجہ رضی اللہ تعالیٰ عنہا دی شادی ہوئی نا نبی پاک نال، تو اما جی خدیجہ نے حضرت زید نو میرے مصطفیٰ دا غلام بنا دیتا۔ خدیجہ دے چاچا دے بیٹے نے نا خدیجہ نو دے دیتا، اللہ تیری خدمت کرے گا۔ اما جی نے میرے مصطفیٰ نو دے دیتا، اے تواڈا غلام ہے، تواڈی خدمت واسطے۔ اللہ اکبر۔ اللہ ہن دیکھنا، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال زید نو بڑا پیار تے میرے مصطفیٰ نو زید نال بڑا پیار، تو گھر والے لب دے پھر دے کہ زید نہیں لبدا، ماپے بڑے پریشان نے، تے جنہ دے بچے گم جان تے پھر ماپیاں تے بچہ دنیا تو چلا جائے تے برداشت ہو جاندہ ہے، گم جائے تے برداشت نہیں ہوتا۔ اللہ تو ماپے پریشان، لب دے پتہ لگیا کہ مکے دے اندر ایک محمد ہے صلی اللہ علیہ وسلم، تے او جڑا ہے نا زید او دے کولے موجود ہے۔ اینا جناب تحفے تحائف لے، درم و دینار لے، تو میرے مصطفیٰ کولے پہنچ گئے، حبیب کبریاء کولے پہنچے نا، تو کہنے لگے محمد صلی اللہ علیہ وسلم سونیا تیریاں مشہوریاں تے اگے ہی بڑیاں نے، پر ساڈا پتر زید تیرے کولے اے گم گیا سی، ویکدا وکاندا تواڈا غلام بن گئے، اور ساڈے کولوں درم و دینار لے لو تے ساڈا بیٹا واپس کر دو۔ تے جناب زید سانو واپس کر دو۔ تو نبی علیہ السلام نے فرمایا حارث
او زید دے باپ میں ایسا انسان نہیں اگر تیرا بیٹا تیرے نال جاندا محمد پلیو دین لی تیار میں کچھ دے کے توڑاں گا تے جے زبردستی نہ جائے تے زبردستی بھیجن واسطے ہی میں تیار نہیں اللہ اکبر اللہ کنا زید نال میرے مصطفیٰ نو پیار ہے تو جناب زید رضی اللہ تعالیٰ نو سامنے باپ کھڑا ہے سامنے باپ کھڑا ہے چاچے کھڑے نے تے باپ کہندا پترا میں تینوں لین نہیں آیا اے تیرے چاچے بڑے پریشان نے تیری ماں بڑی پریشان ہے میں بھی بڑا پریشان ہوں تے بیٹا میں تینوں محمد کریم صلی اللہ علیہ وسلم دی غلامی تو آزاد کران لی آیا تے زید تو قربان جاواں آندے نے ابو جی ٹھیک ہے تسی میرے باپ جے اے میرے چاچے نے میں اپنے مصطفیٰ دی غلامی نہیں چھڑ سکتا ٹھیک ہے تسی میرے باپ جے میں نبی پاک نو نہیں چھڑ سکدا تانوں چھڑنا منظور ہے آمنہ دلال دیاں مینوں تے غلامیاں بڑیاں ہی چنگیاں لگ دیاں نے جگاں دے پیر دیاں نوکریاں مینوں تے بڑیاں ہی چنگیاں لگ دیاں نے تواڈے نال نہیں جا سکدا آمنہ دلال نو نہیں چھڑ سکدا اصل جناب اونا لوکاں نو میرے مصطفیٰ نال پیار ہی بڑا سی کنہیں کو محبت ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ایک صحابیہ اماں جی ام حبیبہ رضی اللہ تعالیٰ عنہا اینڈ کر کے اماں جی ام حبیبہ مسلمان ہوئیاں میرے نبی دی اجے بیوی نہیں بنی پہلی ہجرت کر کے حبشے گئیاں اوتھے خامد مرتد ہو گیا اماں جی ام حبیبہ رضی اللہ تعالیٰ عنہا جدوں خامد مرتد ہویا تے اینا جناب میرے مصطفیٰ دے نال نجاشی بادشاہ نے حق مہر دے دیتا تے میرے مصطفیٰ دے نال نکاح ہو گیا اماں جی ام حبیبہ دا جدوں میرے نبی نال نکاح ہویا البدایا والنہایا دے اندر موجود ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال جدوں انہاں دا نکاح ہویا اماں جی ام حبیبہ دا باپ ابو سفیان ایک کفر دی حالت دے اندر ہے کافر ہے لیکن کئیاں سالاں دے بعد اپنی بیٹی نو ملن لیا ہوندا ہے کئیاں سالاں دے بعد اپنی بیٹی نو ملن لیا آیا تے جناب بیٹی کہن لگی ابو جی کی کرن لگے جے انج بسترا بچھیا سی آندیاں نے ابو جی ٹھہر جاؤ تے باپ ٹھہر گیا اماں جی ام حبیبہ رضی اللہ تعالیٰ عنہا نے انجو بستر جیڑا بچھیا سی کٹھا کر دیتا اللہ اکبر اللہ تے بابا ابو سفیان کہندا نی میری بیٹی تیاں دے کول ماپے جان تے تیاں نو چاہ چڑھ جاندے نے سونیاں سونیاں چادراں بچھا دیاں نے اگر بیٹیاں نو پتہ لگ جائے میرے ماپیوں نے میرے کولے آنا ہے کتے کلیاں پیاں کر دیاں نے کتے چار پائیاں دھو رہیاں نے کتے صفائیاں کر رہیاں نے آنڈنا گوانڈنا پوچھ دیاں نے نی بہنے تینوں کا دے چاہ چڑھے نے اے آندی نی بہنا تینوں نہیں پتہ میرے پیکیاں نے آنا ہے تینوں نہیں پتہ آج میرے ماپے آ رہے نے ابو سفیان کہندا نہیں دیئے ماپے آن تے بیٹیاں نو چاہ چڑھ جاندے نے پر توں بچیا بسترا بھی کٹھا کر دیتا ہے میں نو اے تے دس اے بسترا میرے قابل نہیں یا میں اس بسترے دے قابل نہیں گل کیے آندھی ابو جی ٹھیک ہے تسی میرے باپ ہو پر اے بسترا میرے پاک نبی دا ہے تے ایتھے پاک بندے بہ سکدے نے مشرکاں نو حق ہی نہیں تو اے باپ میرا میں دی تیری اس گل اندر کوئی شک نہیں
اے بسترائی پاک رسول والا تینوں بیٹھن دا ایتھے حق نائی کنا پیارے انہوں نے ماپے قربان کر دیتے آنا میرے ویر اور صحیح بخاری دی روایت سن لے اما جی اسما رضی اللہ تعالیٰ عنہ میرے پاک نبی دی بیوی دی بہن اما جی عائشہ رضی اللہ عنہ دی بہن ابو بکر دی بیٹی اما جی اسما دی اے ماں جڑی ہے اجے کفر دی حالت دے اندر ہے کئیاں سالاں دے بعد اپنی بیٹی نو ملن نہیں ہوندی ہے تے سخت دوپہر سخت گرمی ہے او مکے مدینے دی گرمی او دی بھی انتہا کوئی نہیں نام سخت دوپہر دے دناں چ ملن نہیں ہوندی ہے اونٹ سمان دے نال لدیا بخاری دے اندر موجود ہے کہ اما جی اسما دا نانا بھی نال موجود ہے تے اما جی اسما دا دروازہ کھٹکایا کہن لگیاں نی بیٹی اسما میں تینوں ملن نہیں آئی ہاں تے اما جی اسما کہندی ہے اے میری امی جان ذرا ٹھہر جان اما جی اسما نے اپنی سکی ماں نو اپنے سگے نانے نو دھوپے گلار دیتا تے آمنہ دلال کولے چلیاں جاندیاں نے آندیاں نے سونیا میری ماں تے میرا نانا کئیاں سالاں دے بعد ملن لئی آیا ہے مینوں اجازت دے وہ انہوں میں ملا کہ نہ ملا اصل چ میرے بھائی انہوں نے قرآن پڑھ لیا سی قل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها و تجارت تخشون کسادها و مساکن ترضونها احب الیکم من اللہ ورسولہ وجہاد فی سبیلہ فتربصوا حتی یاتی اللہ بامرہ واللہ لا یہدی القوم الفاسقین۔ اللہ پاک فرمان دینے اے میرے پاک پیغمبر انہاں نو اعلان فرما دیو نا اگر نبی پاک نال سچا پیار کرنا ہے آمنہ دے لال دے نال سچیاں محبتاں کرنیاں نے پھر ماپیاں دی محبت نو قربان کرنا پوے گا اولاد دی محبت نو قربان کرنا پوے گا و اخوانکم بھائیاں دی محبت نو چھڑنا پوے گا و ازواجکم بیویاں دی محبت نو ایک پاسے رکھنا پوے گا و عشیرتکم دنیا دے مالو متانو و اموالو اقترفتموها و تجارت تخشون کسادها دنیا دیاں کمائیاں ایک پاسے دنیا دیاں تجارتوں ایک پاسے و مساکن ترضونها احب الیکم یہ ساریاں محبتاں ایک پاسے من اللہ و رسولہ اللہ اور دے رسول دیاں محبتاں ایک پاسے اور سارا جہان ایک پاسے آمنہ دا لال ایک پاسے ساری دنیا ایک پاسے آمنہ دا لال ایک پاسے سارا جہان جاندہ چلا جائے اللہ دے نے فتربصوا حتی یاتی اللہ بے امرے جدو اللہ پاک دا حکم آ جائے تسی فوری من لینا فرمایا جیڑا آمنہ دے لال دے سچی محبت کرے گا جیڑا جھوٹی محبت کرے گا جیڑا نبی دی گل نہ منے گا اللہ دنے واللہ لا یہدی القوم الفاسقین میں انہاں نو فاسق بنا دیواں گا تے فاسقاں نو اللہ کدی ہدایت ہی نہیں دے اللہ دعا کرو اللہ محبوب نال سچی محبت نصیب فرمائے اور صحابہ نے ماپیاں دی محبت نو قربان کر دیتا تے قربان کیوں کیتا آ دیکھنا حضرت سعد رضی اللہ تعالیٰ صحیح مسلم دی روایت کلمہ نبی پاک دا پڑھیا سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ کلمہ جدو پڑھیا تے ماں کہن لگی وے سعد نبی دا کلمہ پڑھ لیا ہن میں کچھ کھاواں گی نہیں کچھ پیواں گی نہیں بھوکی مر جاں گی یا تے کلمہ چھڑ پتر کلمہ چھڑ دے نہیں تو دھوپے بہ جاں گی
تے بلک بلک کے مرا گی، میری موت بھی تیرے کھاتے پہ۔ اللہ تے جناب سعد پتہ کیا آندے نے؟ او سعد کے آنکھاں قسم اللہ دی، او سعد کے آنکھاں قسم اللہ دی، تے سن امام پیاری، او سو جان جائے مل تینوں میں اس سونے اتوں واری، او پیش میرے سب نکل جاون ایک ایک ہو کے تیری، او پھر بھی کلمہ کدی نہ چھڈاں قسم جانی میری۔ سعد آندے نہیں اماں میں نبی دا کلمہ پڑھیا تے تیرا اے مطالبہ ہووے سعد کلمہ چھڑ دے نہیں تے دھوپے بہ جاواں گی، اماں تیرے مطالبے وچ رہ جان، میں تے کہنا تینوں 100 جان مل جان، ایک جان ملے تے تیرا اے ذہن ہووے سعد کلمہ چھڑ دے تو مر جائیں پھر دوبارہ زندہ ہوویں، پھر کمیں سعد کلمہ چھڑ دے پھر مر جائیں، اماں 100 ورا مر 100 ورا زندہ ہو، سعد نبی دا کلمہ کدی بھی نہیں چھڑے گا۔ اوے انہاں نے ماپیاں دی محبت نو قربان کر دیتا، اینیاں محبتاں نے، اینا پیار ہے نبی پاک دے نال، اینا سچا پیار ہے۔ آ دیکھنا جناب زید رضی اللہ تعالیٰ عنہ باپ کہندا پترا میں رول گیا تیرے پیچھے، تیرے چاچے بڑے پریشان نے، اسی تینوں نبی دی غلامی چوں آزاد کران لیا آیا، تے جناب زید کہندے نے ابو جی مینوں نبی دیاں غلامیاں بڑیاں چنگیاں لگ دیاں نے، میں آمنہ دلال نو چھڑ کے تواڈے نال نہیں ہو جا سکدا۔ اگے کلا زید سی، باپ نو موڑ دیتا، چاچیاں نو موڑ دیتا، اگے کلا زید سی، ہن آمنہ دلال نے منہ بولیا پتر بنا لیا، اگے زید بن حارثہ لوگ سد دے سی، ہن زید بن محمد کر کے بلایا کر دے نہیں صلی اللہ علیہ وسلم۔ اور زید نبی دا پتر ہے، نبی پاک نے منہ بولیا بیٹا بنا لیا زید نے، کنا پیار زید نے۔ ہن میرے مصطفیٰ دی ایک پھپھی حضرت امیمہ رضی اللہ تعالیٰ عنہ، اینا دی بیٹی حضرت زینب رضی اللہ تعالیٰ عنہ، اینا سید خاندان دی اچھے خاندان دیئے، جیڑا میرے مصطفیٰ دا دادا ہے سیدہ زینب دا نانا ہے رضی اللہ تعالیٰ عنہ، رشتہ بڑا گہرا ہے۔ اما جی زینب رضی اللہ عنہ اینا دی خواہش ہے کہ میں محمد دی بیوی بن جاواں صلی اللہ علیہ وسلم۔ زینب دی خواہش ہے کہ میں آمنہ دلال دی بیوی بن جاواں، کیونکہ عبداللہ میرا ماموں سی تے آمنہ دلال میرے مامے دا پتر ہے، میں نبی دی بیوی بن جاواں۔ اللہ اکبر اللہ۔ آپ فرماندے نے اے زینب اونج بھی شکل و صورت والی، اچھے خاندان والی، اعلیٰ حسب نسب والی، تے سوچاں نہیں بڑیاں اونچیاں نے، آندھی ہے یا اللہ او ویلا کدوں آئے گا جدوں میں آمنہ دلال دی بیوی بنا گی۔ اللہ اکبر اللہ۔ آپ فرماندے نے نی زینب میری یہ خواہش ہے کہ میرا منہ بولیا پتر، میرا منہ بولیا بیٹا زید، میری یہ خواہش ہے تو دی بیوی بن جائے تے محمد دی نو بن جائے، تو زید دی بیوی بن جا تے میری نو بن جا۔ تے جدو انہاں نو پتہ لگیا نا حضرت زینب دا بھائی عبداللہ رضی اللہ تعالی عنہ انہاں نو پتہ لگیا تے آندے نے زید رلایا آیا پتہ نہیں کتھوں ویکدا وکاندا تے نبی دا غلام، اے پلا ہو سکدا ہے؟ اللہ اکبر اللہ۔ زید نبی دا خادم ہے، اے غلام ہے، پتہ نہیں ہے جی کیڑی ذات ہے، اے تا رلایا آیا تے زینب میری بہن سید خاندان دی تے اے ہو سکدا ہے پلا زید دی بیوی بن جا۔ اللہ اکبر اللہ۔ باس کرنی نا نانا میرے ویر رنگاں دی باس نہ کریا کر، ایتھے بھی کئی ماپے آندے نا
اور فلانے منڈے دا رشتہ آپا کر لیے تے ماں کہندی ہے پرا کہندے نے یہ بھلا ہو سکدا ہے او لٹر جا منڈا انہوں اسی رشتہ کیویں دے دئیے یہ بھی کہن لگے میرے ویر اللہ دے دربار چ مولی تے نیک عملاں دا مولی نسلاں دا نہیں قداں دی باس نہ کریا کر رنگاں دی باس نہ کریا کر کتے میرا بلال ہی ناراض نہ ہو جائے او کالے رنگ دا بلال حبشے چو آیا حبشی تے تردہ مدینے دیاں گلیاں چے رب نے نہ قیمتی بنا دیتا او دے قدمہ دی آواز جنت دیاں کوٹھیاں چے آندی پئیے ایڈا قیمتی بلال آواز جنت دیاں کوٹھیاں چے رنگاں دی باس نہیں قداں دی باس نہیں نبی پاک دا صحابی مسند احمد دی روایت حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ چھوٹے قد دے صحابی نے پست قد دے صحابی نے قد بالکل چھوٹا ہے ایک دن ون دے درخت چڑھے پیلا لان لی چڑھے یا مسواک لان لی چڑھے تے جدوں جناب اوپر چڑھے نام تے عبداللہ ابن مسعود دیاں باریک باریک پنڈلیاں نظر آئیاں ہوا دے چولے آئے تے جناب عبداللہ ڈولے خان لگے نام صحابہ ویکھ کے مسکرا پین صحابہ ہس رہے ہیں حضرت عبداللہ تھلے اترے روندے ہوئے میرے مصطفیٰ کولے چلے گئے آندے نے سونیا میریاں بریک لتاں بنائیاں نے عرشاں والے رب نے بنائیاں نے تے تیرے یار ویکھ کے ہس دے نے اللہ اکبر اللہ آپ فرماندے نے عبداللہ پریشان نہ ہو غم نہ کر انہاں نوں کی پتہ تیری عظمت دا انہاں نوں کی پتہ تیرے مقام دا اے میرے عبداللہ اے تیری بریک پنڈلی اگر ایک چھاپڑے چ پا دیتی جائے ایک چھاپے دے اندر احد پہاڑ رکھ دیتا جائے اللہ ذوالجلال دی قسم عبداللہ تیری پنڈلی دا وزن احد پہاڑ نالوں بھی ود جائے گا رنگاں دی باس نہ کریا کر قداں دی باس نہ کریا کر اللہ دے دربار چ مولی تے نیک عملاں دا او جے پلے عمل نہیں تے گورے رنگ نوں پھاڑ دینا اور سید امیر نے پتہ کیا کیا اور جیڑا رب دے ذکروں کورائے پاویں ٹھڈ وڈا رنگ گورائے اور جیڑا رب دے ذکروں کورائے پاویں ٹھڈ وڈا رنگ گورائے انہوں سمجھیو گند دا بورائے ویخ چہرہ نہ دل پرما دے تو سائیں وحدت ناد بجا دے تو دل قدسیاں دے تڑفا دے تو اور جیڑی آنکھ جاگ راتاں کٹ دی نہیں جیڑی آنکھ جاگ راتاں کٹ دی نہیں وچ سجدے دے اترو سٹ دی نہیں تے جتوں روکی جاوے اتوں جتوں روکی جاوے اتوں ہٹ دی نہیں تتا سربل اس وچ لا دے تو سائیں وحدت ناد بجا دے تو دل قدسیاں دے تڑفا دے تو اللہ دے دربار چ رنگاں دی باس نہیں اللہ دے دربار چ مولے تے نیک عملاں دا مول اللہ اکبر اے نا عبداللہ کہن لگا اے بھلا ہو سکتا ہے کہ میں اپنی بہن دا زینب دا نکاح زید نال کروا دیواں اے نہیں ہو سکتا اللہ اکبر اللہ تے اللہ پاک نے نا قرآن نازل فرمایا تے دسیا کی اللہ پاک فرماندے نے وما کان للمؤمن ولا مؤمنۃ اذا قضى الله ورسوله امرا ان يكون لهم الخيرة من امرهم ومن يعص الله ورسوله فقد ضل ضلالا مبينا اللہ پاک فرماندے نے اے میرا محبوبہ کسے مومن عورت نو کسے مومن عورت نو کسے مومن مرد نو اے حق حاصل نہیں جتھے آمنا دلال دا اور اللہ پاک دا فیصلہ آ جائے تے انہاں نو بولن دی اجازت ہی نہیں نبی دا فیصلہ آ گیا سر تسلیم خم اپنا سر جھکا دے کسے نو اجازت نہیں
آمنہ دلال دا فیصلہ آ جائے اپنی رئی پیش کرے اپنے فتوے پیش کرے جدوں آمنہ دلال نے حکم فرما دیتا ہے انہوں فوری من لینا ہے اللہ پاک فرماندے نے وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ جڑا اللہ اور دے رسول دی نافرمانی کرے گا اللہ پاک فرماندے نے فَقَدْ ضَلَّ ضَلَالًا مُبِينًا او دے ورگا بندہ گمراہی کوئی نہیں او دے ورگا بندہ ذلیل ہی کوئی نہیں جڑا آمنہ دلال دی نہیں ماندا اللہ دے قرآن دی نہیں ماندا او ویکھو نا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دور چ نا پانی دا جھگڑا پہ گیا دو صحابیاں دا ایک انصاری تے ایک حضرت زبیر بن عوام رضی اللہ تعالی حضرت زبیر نبی پاک دی پھوپھی دے بیٹے سن انہاں دا جھگڑا پہ گیا تے فیصلہ میرے مصطفیٰ کو لے کے چلے جدو میرے مصطفیٰ کو فیصلہ گیا نا فیصلہ پہنچا میرے مصطفیٰ کو تے اتفاقاً فیصلہ حضرت زبیر دے حق جو گیا انصاری صحابی دے حق جو نہ ہویا تے اے انصاری صحابی اے پتہ کیا آندا اے ہے سی نا دا مسلمان اتو مسلمان آج میں کئی ساڑھے مسلمان اتوں لبادہ ہور تے وچوں لبادہ اتوں ہور نے وچوں ہور دعا کرو اللہ اتوں بھی سونا بنا دے تے وچوں بھی سونا بلال کالا سی پر ہے گلوا رنگ دا کالا پر وچوں اللہ دی قسمیں چانل بھی زیادہ چمکدا ساڈے اتوں ہور نے اتوں بڑے ٹیپ ٹاپ سونے تے وچوں کوڑے دعا کرو اللہ بچوں ہی سونا بنا دے اللہ اور نا دا مسلمان وہ کہنے لگا اے محمد صلی اللہ علیہ وسلم اے عبداللہ زبیر دے حق جو تسی فیصلہ کیتا ہے اے توڑی پھوپھی دا پتر دیسا اے توڑی پھوپھی دا بیٹا ہے اے دے حق جو فیصلہ تا کیتا ہے نا تو اللہ کہ اللہ نے فوری قرآن نازل کر دیتا اللہ پاک فرماندے نے فَلَا وَرَبِّكَ لَا يُؤْمِنُونَ حَتَّى يُحَكِّمُوكَ فِي مَا شَجَرَ بَيْنَهُمْ اللہ پاک فرماندے نے اے میرا محبوبہ اے فیصلہ تو کیتا ہے وہ فیصلہ بھی اپنی مرضی نال نہیں کیتا بلکہ میری مرضی نال کیتا ہے اللہ پاک فرماندے نے سونیا جن نے تیرے فیصلے نہیں منیا وہ مومن ہی نہیں فَلَا وَرَبِّكَ لَا يُؤْمِنُونَ وہ مومن ہے ہی نہیں وہ مومن ہو ہی نہیں سکدا جڑا آمنہ دلال دی گل نہیں ماندا جڑا نبی پاک دی گل نہیں ماندا تے جدو اے آیا نا کہ جڑا نبی پاک دے فیصلے نو نہیں ماندا او دے ورگا بندہ گمراہی کوئی نہیں ہن بھائی عبداللہ بھی من گئے بی بی زینب بھی من گئیاں حضرت زینب دا نکاح میرے مصطفیٰ دے بیٹے عبداللہ حضرت زید دے نال ہو گیا زینب بھی من گئیاں عبداللہ بھی من گئے گل کوئی نہ کی ہن اماں جی زینب میرے نبی دی نو بن گئی منہ بولے پتر زید دی بیوی بن گئی تے اتفاقاً ایسا ہویا کہ نباہ نہ ہویا زید دی تے زینب دی بنی نا سال نکاح رہا جھگڑا بعض دفعہ نہیں بنتی جھگڑا ہو جاندہ اینا دی بنی نا تے جناب زید کہنے لگے سونیا میری تے زینب دی باندھی نہیں محبوبہ میں کی کراں میں طلاق دینا آمنہ دلال فرمان دینے اے میرا زید تو طلاق نہ دے لوکی کی گلاں کرنگے نکاح آمنہ دلال نے پڑھایا شادی میرے مصطفیٰ نے کی تھی نو نبی دی پتر منہ بولیا نبی دا تے ہن نبی دا پتر ہی طلاق دین لگا ہے اے دعاواں بھی آمنہ دلال نے کیتیاں نے تے لوکی کی گلاں کرنگے انہاں تے اگے نہیں مان او تے اللہ اگے بہانے لب دینے اللہ اکبر اللہ میرے نبی یہ گل چھپانا چاہتے سی اے اپنے اندر گل رکھنا چاہتے سی تاکہ لوگوں کو پتہ نہ لگے اللہ پاک نے اپنے نبی تے قرآن نازل کر دیتا
تے دسیا کی اللہ پاک فرماندے نے وَإِذْ تَقُولُ لِلَّذِي أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِ وَأَنْعَمْتَ عَلَيْهِ أَمْسِكْ عَلَيْكَ زَوْجَكَ وَاتَّقِ اللَّهَ وَتُخْفِي فِي نَفْسِكَ مَا اللَّهُ مُبْدِيهِ وَتَخْشَى النَّاسَ وَاللَّهُ أَحَقُّ أَن تَخْشَاهُ فَلَمَّا قَضَى زَيْدٌ منها وطرا زوجناكها لكي لا يكون على المؤمنين اما جی عائشہ فرماندیاں نے جے نبی پاک نے کوئی گل لکانی ہوندی نا تے اے ہتھاں لکاں دے اللہ پاک فرماندے نے محبوبہ تو زید نو کہہ رہا سیں طلاق نہ دے لوکی کی گلاں کرن گے پر اللہ پاک فرماندے نے سونیا اے میری طرفوں ہو رہا ہے یہ کام ہونا ہی ہونا ہے یہ طلاق ہونی ہونی ہے زید نے طلاق دے دیتی ہن اما جی زینب بھی بڑیاں پریشان میرے مصطفیٰ بھی بڑے پریشان اللہ پاک فرماندے نے فلما قضا زید منہا اور زید دی کڈی شان ہے کسے صحابی دا نام لے کے اللہ نے قرآن چ نہیں دسیا بلکہ زید دا نام لے کے قرآن چ اللہ نے دسیا فلما قضا زید فرمایا زید نے جڑا فیصلہ کیتا ہے نا میں آسمان تے کر چکے ہیں اللہ فرمایا محبوبہ جڑا فیصلہ زید نے کیتا ہے او میں کر چکا زوجنا کہا لکے لا یکون علی المومنین اللہ پاک فرماندے نے سونیا ہن ایک اور مسئلہ ہون لگا ہے زینب دا نکاح میں تیرے نال کر دیتا ہے یا اللہ اگے گل ماننی اگے لوکی گلاں کردے نے زید نے نبی دی نوں نو طلاق دے دیتی نبی دے پتر نے طلاق دے دیتی ہے ہن جناب نکاح میرے نال ہون لگا ہے لوکی گلاں کرن گے پتر نے طلاق دیتی ہن بابے نے نکاح کر لیا ہے ہن نوں نال نکاح کر لیا سوں یا اللہ انہاں نو کی جواب دیواں گا اللہ پاک فرماندے نے سونیا انہاں دا جواب میں دیواں گا اللہ فرماندے نے زوجنا کہا لکے لا یکون علی المومنین تیرا تے زینب دا نکاح میں عرشاں تے کر دیتا ہے اگے زینب دا نکاح تو پڑھایا سی ہن تیرا نکاح میں پڑھایا ہے آپ فرماندے یا اللہ جبریل کون ہے اللہ نے سونیا جڑا وکیل تیرے نکاح دا وکیل میں آسماناں تے جبریل نو بنا دیتا ہے ہن تا کوئی گل ہی نہیں کر سکتا کوئی گل کرتے تو ویکھے اللہ گل پتہ مشہور ہوئی نا تے اللہ پاک نے فرمایا محبوبہ میں گل مٹانی چاہتا سی اگر کسی دا منہ بولیا پتر ہووے او اپنی جناب اس پتر دی بیوی نال طلاق ہو جاوے او دے نال نکاح کر لوے حرجن فی ازواج ادیائم او نکاح کر لوے کو حرج ہی کوئی نہیں اللہ پاک فرماندے نے اصل چ او زید نبی دا حقیقی پتر نہیں سی او تا منہ بولیا بیٹا سی تے جے منہ بولے پتر دی بیوی نو طلاق ہو جائے او دے نال بندہ نکاح کر لوے حرجی کوئی نہیں اذا تزو منہن وطرن وکان امر اللہ مفعولا اللہ پاک فرماندے نے میں جو چاہواں کر سکنا وا اگے اللہ پاک نے فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما اے او نبی ہے اس تو بعد کوئی نبی نہیں آ سکتا تے جو فیصلہ آمنہ دلال نے کر دیتا ہے وہ تو انہوں مننا پینا ہے تے جیڑا نہ مننے میرے مصطفیٰ دے فیصلے تے شک کرے آمنہ دلال دی انکاری کرے وہ دے ورگا گمراہ ہو ہی نہیں سکتا اللہ انہاں صحابہ نے دیکھو میرے انہاں آیتاں دی تفسیر جناب حافظ ابن کثیر نے ایک بہت بڑا کمال واقعہ نقل کیتا
نبی پاک دا ایک صحابی حضرت جلیبیب رضی اللہ تعالی یہ کہنے لگے بھئی سونے محبوبہ ہوں میں کلمہ تے پڑھ لیا مسلمان بن گیا تے میری شادی کتے کروا دی نبی پاک نو ایک گھر نے آکھیا سی کہ محبوبہ کو رشتہ آوے نا تے سن دسیا جے ساڈی بیٹی دا نکاح کرنا ہے نبی پاک نے جلیبیب رضی اللہ عنہ ادھر بھیجتا جا میرا پیغام لے کے جا اے جلیبیب رضی اللہ عنہ میرے مصطفیٰ دا پیغام لے کے انہاں دے گھر جاندا ہے نبی پاک دا پیغام دیندا ہے کہن لگا جی میں رشتہ لین واسطے آیا تے بھیجیا کنے آمنہ دلال نے بھیجیا کنے نبیوں دے سردار نے بھیجیا کنے نبیوں دے امام نے آپ دا پیغام لے کے گیا نبی پاک دا جدو پیغام دسیا اے بی بی ویکھن لی آندی ہے آندی تو غریب بڑا جا گھر آٹا کوئی نہیں گھر دانے کوئی نہیں تو غریب جا تے تینوں رشتہ کنے دینا ہے اینیاں گلاں بی بی نے کیتیاں تے جیڑی لڑکی دا رشتہ او لین صحابی گیا سی او لڑکی سن رہی سی او کڈی کرماں والی ایمان والی اسلام والی کہن لگی نی اماں جیڑیاں گلاں کر لیاں ہن زبان نہ کھولی کتے میرا محمد ناراض نہ ہو جائے ہن زبان نہ کھولی کتے آمنہ دا لال ناراض نہ ہو جائے او کہندی اے لڑکی نی اماں بس کر جان دے کالے تے گورے نہیں جے رکن ایمان دے اسی حکم دے بدے سونے نبی سلطان دے ادھر کوئی مول لیاؤ نائی آندی امی جان اینو نہ ویخ جنہوں بھیجے انہوں ویکھنا اما اے پانے کا دا مدرائیے اے رنگ دا کالائیے پر جنہوں بھیجے اللہ ذوالجلال دی قسمیں ہوتے 14ویں رات دے چاند نالوں بھی زیادہ سونا او تے شانہ والا او دے نال دا رب نے بنائی کوئی نہیں اماں ہن زبان نہ کھولی کتے مدینے والا ناراض نہ ہو جائے کڈی ایمان والی بی بی ہے نا کڈی اسلام والی بی بی ہے نا او سن کے باپ جلدی کاجر چا دتا دے کے نکاح حکم دے کے نکاح بیٹی دا گھرے پہنچا دتا حکم رسول والا من کے وخا دیتا لکھاں برکات انہاں تائیں تے شادی کیویں کیتی ہے میرے نبی دے طریقے دے مطابق نہ کوئی جنج چڑھائی فوری شادی کر دیتی نہ کوئی جنج چڑھائی تے نہ واجے بجائے سی اللہ اے نبی دے صحابہ اے ساڈے مسلمانوں کو آہ دے نا منڈا جیڑا اے داڑھی دوڑی منوا کے آوے وہ پتہ کیا ہے تھوڑی رضا ہونی چاہیے اسی سارا کچھ ہی منوا دیں مچھا بھی منوا دیں گے داڑھی بھی منوا دیں سانو پیار جو ہے تھوڑے نال اللہ او ہے کسی نے کہہ دینا یار یہو جا کام نہ کرو تو آدھے نے مولوی جی خوشی کو روز روز آ دی اللہ اس تو بڑی تینوں خوشی نہیں اللہ نے قرآن دیتا ہے آمنہ دا لال دے دیتا ہے اور کی چاہیے وہ کہہ دیں باجاں تو بغیر جنج نہیں آنی یہ پتہ کیا ہے تسی راضی ہو وہ صحیح اسی آپ ہی کنجر بن کے آ جائیں تھوڑی رضا ہونی چاہیے صحابہ دی محبت دیکھو نہ کوئی جنج چڑھائی تے نام واجے بجائے سی گنڈی نہ کلیاں کسے میل صدائے سی ڈولیاں اتے کسے نہ پیسے برسائے سی اے اصحاب رسول شک نائم جی آج بھی میرے نبی دی سنت عمل کر لے گا آج بھی میرے نبی دی آنکھیں لگ جائیں گا اللہ ذوالجلال دی قسمیں دنیا آخرت کامیابیاں تیرا مقدر بن جان گیاں ویکھو صحابہ کنے ایمان والے اسلام والے جدوں انہیں جناب نبی پاک دے حکم دے مطابق شادی ہوئی اجے ایک رات ہی بیتی شادی نو صبح اعلان ہو جاندہ ہے لوگو جہاد واسطے تیار ہو جاؤ کافر لڑائیاں کرنے واسطے آ رہے نے اجے پہلی رات یہ جلابیب صحابی میدان جنگ چ پہنچ جاندہ ہے
لڑدا لڑدا انہیں 7 کافر مار دیتے، آخر شہید ہو گیا۔ میرے نبی ایدہ لاشا پکڑیا ہے، نالے روئی جا رہے ہیں، نالے قبر چو تاری جا رہے ہیں۔ آمنہ دلال فرماندے نے اوے میرے صحابیو، اے میرا جلبیب او صحابی ہے اجے دی کل میں آپ شادی کیتی ہے، اے دی کل میں آپ شادی کیتی ہے، وہ پہلے دن دی بیائی لڑکی بیوہ ہو گئی ہے۔ آمنہ دلال فرماندے نے یا اللہ وہ پہلے دن دی بیائی بیوہ نو کدی تھوڑ نہ دینی۔ مکے دے اندر مدینے دے اندر حافظ ابن کثیر لکھ دینے جدو قید سالیاں پہ جاندیاں مدینے اندر فاقہ آ جاندہ سارے لوکی اس بی بی کو خرچہ لین لی جاندے، ایڈی کھلے ہاتھ والی سخاوت والی بی اصل انہیں میرے نبی دی گل منی، ساری زندگی تھوڑی نہیں آئی، آج میرے نبی دی تو من لیں گا تھوڑ قادیانی ہے، کاٹے قادیانے نے، بلکہ دنیا بھی بن جائے گی، اگلا جہان بھی بن جائے گا۔ قرآن کہندہ پیا ہے وَمَا كَانَ لِمُؤْمِنٍ وَلَا مُؤْمِنَةٍ اِذَا قَضَى اللَّهُ وَرَسُولُهُ، اوہ ہاتھ نبی دے پھڑائی جننے انات اپنی، ہاتھ نبی دے پھڑائی جننے انات اپنی، او چھڑی ساتھ اپنی، گل کاتھ اپنی، بس پیچھے پیچھے چلنا، بس پیچھے پیچھے چلنا، وہار ہو گیا سونے نبی جی دے سنگ جی دا پیار ہو گیا، پاویں کڈا گنہگار بیڑا پار ہو گیا۔ کوئی 70 دھیاں مار کے، کوئی 70 دھیاں مار کے دوارے آمدہ، پردہ کلمہ تے عزتائیں جیاں پاوندہ، اور جبریل او دی شکل دا اتار ہو گیا، سونے نبی جی دے سنگ جی دا پیار ہو گیا، پاویں لاکھ گنہگار بیڑا پار ہو گیا۔ آخری حدیث نبی پاک دا صحابہ کرام دا نبی پاک دے نال کنا پیارے کنیاں محبتاں نے۔ میرے نبی جمعہ دا خطبہ دے رہے ہیں، انج صحابہ آ رہے ہیں، نبی پاک فرماندے نے بیٹھ جاؤ میرے صحابیوں بیٹھ جاؤ، تے صحابہ بعد نا اجے دروازے چی آ رہے سن، تے نبی پاک دا صحابی حضرت عبداللہ ابن مسعود کہہ دو رضی اللہ تعالی جتیاں والی جگہ تے آئے، تے اوتھے جناب جدو نبی پاک نے فرمایا نا بیٹھ جاؤ، تے عبداللہ اوتھے ہی بیٹھ گیا، اوتھے دروازے تے بیٹھ، سارے صحابہ آگے بیٹھ۔ آپ فرماندے نے عبداللہ اوتھے کیوں بیٹھا ہے، اگے آ جا۔ عبداللہ ریڑھ کے اگے آ رہا ہے۔ آمنہ دلال فرماندے نے اوہ میرے عبداللہ اٹھ کے کیوں نہیں آنا ہے، کی وجہ ہے؟ آندہ سونیا جدو تسی فرمایا بیٹھ جاؤ، میں آکھیا جے اگے آ کے بواں گا تے نا فرمانیاں میں، تسی اے فرمایا ہے بیٹھ جاؤ، اے نہیں فرمایا اگے آ کے بیٹھو۔ سونیا میں اتے ہی بہ گیا، تسی آ کے اگے آ جاؤ، تسی اے نہیں آکھیا اٹھ کے اگے آؤ، میں آکھیا جے اٹھ کے آواں تے نا فرمانیاں ہوندیاں نے، کنا پیارے کنیاں محبتاں نے۔ اللہ پاک فرماندے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِیقًا۔ لوگو جے میرے نبی دے آکے لگ جاؤ گے، آمنہ دلال دے فرما بردار بن جاؤ گے، اللہ دن میں قیامت والے دن انہوں نبیان دا ساتھ دے چھڑاں گا۔ اے قیامت والے دن نبی دی اطاعت کرنے والے میرے مصطفیٰ دے فرما بردار انبیاء دے نال کھڑے ہون گے۔ اللہ کو دعا ہے کہ اللہ پاک مینوں اور تسانوں اپنے محبوب دا پکا سچا محب اور تابعدار بنائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔